کھوایا ہے سنے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے معجزات مبارکن 11 بندیاں دا کھانا سنے 1400 کو کھوایا ہے تے وہ کٹھا ہویا لیلہ والتہ جوایا ہے اور 26 دی تک نے کھانا وہ ختم تھے آج وقت حضور نے اپنا لواب جوہانی بچ پایا ہے شیطان انسان دا دشمن ہے کیوں جو قرآن وطہ دے بے ادب دی ساری عبادت کو رب چٹا دے اور اون سونے دا مقام مرتبہ کون سمجھے اشفاق جن دے پاک ہتھاں کو رب اپنے ہاتھ آ دے دساہ منکر ازل تو آج تک دساہ منکر ازل تو آج تک لتھا سورج ولایا کہیں ہے اور پتھر آلانن سمجھ نہیں آدھی انہاں کو کلمہ پڑھایا کہیں ہے اور جابر دی جوڑی کو زندہ کر کے تنال اپنے بلھایا کہیں ہے اور چند اسمانی دے ٹوٹے کر کے دے واپس ہوئے بنایا کہیں ہے اجاوی وقت ہی تو توبہ کر گن ہے راز احجیاں دا سامنا کہیں نہیں اور حشر دے دی ہمیں تے کو احمد نبی دے باجو چھڑاونا کہیں نہیں صدقہ حضور دا سب کو رزق خدا دے دے کیوں صدقہ حضور دا سب کو رزق خدا دے دے حضور دے غلامہ دا رب مقدر جگہ دے دے حضور نماز جفاق رخشہ پھرن دا رب اپنا کعبہ بھی بدلا دے دے رنگ والا بے رنگ نہیں تھیندا دل دے آمیر زنگ نہیں تھیندا اور جیڑھا بھی میلاد منے دے سارے زندگی تنگ نہیں تھیندا جیڑھا جو سائیں کو ملے نکھڑتا کہیں نہیں کوئی بھی کام ہوندا بگڑتا کہیں نہیں اور جیڑھا زفر میلاد مناوے رب دی قصہ میں اجڑتا کہیں نہیں بخشش دے اسباب ہوندے ہن پورے آمیر خواب ہوندے ہن اور جیڑھے لوگ میلاد منے دن اوہے لوگ نباب ہوندے ہیں جیندہ امتی ہیں تیرا حق بن دے جیندہ امتی ہیں تیرا حق بن دے یاد منا یاد منا تیرا ملک ہوئے تو بے شک سال دے بعد منا اور سادے نال منا تیری مرضی ہے منظور نہ من کہیں ملا دے جے مومن ہے میلاد منا نبی دی محفل سجانے والا مبارک دے برات ہوئے نبی دی محفل سجانے والا مبارک دے برات ہوئے خوشیدہ ہر پل گزرتا رہوے خوشیدہ ہر پل گزرتا رہوے کدہیں نہ مجھے کوئی رات ہوئے نبی دی محفل سجانے والا مبارک دے برات ہوئے سارے جسم جسا ہن آقا دے سنے نبی دا صدقہ جن دے جسم انسان اوہ توجہ کرے سن سارے جسم جسا ہن آقا دے تعریف نرالی کرنی ہے لاج پال رب محبوب دے
सारी इलाज पाले करनी है मेरे नामों से रिसालत दे असहार जा रखवाले करने हजूर दालंगर खादे प्यो असन मगहलाले करने इशारा थी दबे नहीं कलाम तो वो आखिरी इशारे पढ़ने मेरी दुआ है सफर तो जीवे सारे जहान नया खाते में कलाम ये दुआ है आमीन अक्सर मेरी दुआ है जफर तो जीवे सारे जहान नया खाते में सारे जहान नया खाते में कबर देवे जवी हशर देवे जवी कबर शफात होवे नबी दी महफिल सजाने वाला मुबारक